میرے دوستو این جا کے دیکھیں گے واٹر لیول 14 فٹ 13.5 فٹ پانی تا چلدا پینے تا انشاءاللہ مزید تو کو معلومات اللہ دے حکم نہ لیتی رہسوں. اے جمعہ ہیڈ ایسے اے نظر آندا پینے اتنا 14 فٹ 13.5 فٹ دے قریب 14 فٹ پانی ہے تا ٹھیک تھی گیا. اے پانی دی لیول ہی نے اے جمعہ ہیڈ ہی نے انشاءاللہ 500 اے دے گنا 378 ہیڈ جمعہ ہیڈ. اے جمعہ ہیڈ دی لیول مزید انشاءاللہ معلومات. اے میرے دوستو اے دیکھ سکتے وے اے بالکل این جاتے پینل بائے گئن 10-12 پینل بائے گئن کم از کم. تا اے کیری جائے بالکل 14 نمبر ڈسٹرکٹ دے نال شمیر. السلام علیکم میرے دوستو. اے 14 نمبر ڈسٹرکٹ تے آئے کھڑا تے 14 نمبر ڈسٹرکٹ دے حالات تے تاکو این ٹائم اتنا پانی دی پوزیشن دکھیندا پیاں جو ساڈے تحصیل پروا اور تحصیل توسا دے لوگ ایویں ستے رہے تے جی میں تساں دے پہ پانی آندا پے تے آسی رہندا تے کدیں بھی پانی نہ آسی. صرف 14 نمبر ڈسٹرکٹ کو لگو تے تقریباً جڑے حالات نہر دے نظر دے پن اور نہر باندھی پئی ہے بار بار بہوں جئی تے پینل باندھے پن تے میرے ذہن دے مطابق اور جڑا سارا تجربہ ہے اے ناکام تھی چکی ہے جے تاکہ کوئی مرمتی نہیں کیتی ویندی. این ٹائم میں شمیر دی پل تے کھڑا تے اے جڑے نظارہ ہیں اے پہلے جڑے 2022 دے سیلاب آیا اے جلدی کول جلدی 14 نمبر ڈسٹرکٹ چل گئی ہے. پورا علاقہ پہلے بھی آباد آئی تے ہن بھی آباد راسی جڑے سارے نظارے ہیں نا اگو تے 14 نمبر ڈسٹرکٹ کول پرتے کل پینر باندھے ویندن تے نہ کہیں قسم دی توجہ دیتی ویندی ہے نہ کہیں قسم دی مرمتی کیتی ویندی ہے. تا اے سارے ملک کو جڑے سارا علاقہ ہے ولا تقریباً اے پچھو تے نیوان دی انہاں دا پروگرام ہے نہ کہیں قسم دا روپیہ خرچ کریں دے پن. کیا وجہ ہے سارے نال کیوں وڈا ظلم تھیندا پئے کیوں سارے حکومت سارے تے توجہ نہیں کریں دی پئی وجہ ساکو نہیں سمجھ آندی جو ساری تحصیل پروار تحصیل توسے نال کیا برائی ہے. تو یہ دیکھ سکتے ہوئے این ٹائم حالات تو کو ساگرے دکھیندے پے اے این ٹائم شمیر کیویں حال ہے برا نہر دی کیا پوزیشن ہے گزارا کرنے لیکنگ وی کی تے نہیں تھی جلدی کہ فرمے بالن تھلو تھا پرو. اچھا پرلے پاسو فرمے بیٹھے پن کہیں قسم دا خطرہ تے کوئی نہیں لیکنگ دا خطرہ کان فنن دھار مار دنے ہار تو ہر جاتے وہ تو کلا پوشنگ تو کتے اون جاتے بھی. اچھا کلے پوشنگ جو ہے ان فرمے باندھے پن دا کوئی حال یا کوئی باپڈا جو کوئی افسر آئے گئے بندی بنا سن بندی دے بنے سن لیکنگ دا کوئی خطرہ تے کوئی نہیں نا خطرہ کان کणکا انشاءاللہ لوگ وہا سکتے ہیں. اچھا میرے دوستو خطرہ حالات لمبے تو گزارا کرنے نہر نہر گزر کلے پوشنگ کرنے نہر کلے دھار ہوتا. اچھا اے میرے دوست ہر ویلے کلے تے مٹی تے گٹوں تے اے 24 گھنٹے انہاں دی محنت ہے تا تو کو تنخواہ ملدی پئی میرے تو خال 10000 تو ہم لوڈ 2.5 مہینے تا ہونڈ تے حاجی عالم شاہ گاڑ تے حاجی عالم شہر صاحب دیندا پئی جانو کو نہیں مل چوتھا مہینہ. اچھا جانو کو نہیں دیتے جانو چاہ دے کہ کیا وجہ ہے بے نہیں ملدی پہ تنخواہ شہرو گڑے نا شہرو نہیں جھنڈیر شدا بھیجا تے میرے لوگ. اچھا میرے دوستو وڈی گال ہے یہ کہ لوکاں لمے تے پھردے کروڑاں روپے دے تساں فصل چائن ارباں روپے دے تساں چاول چائن کم از کم این علاقے دے جڑے اے مزدور بیٹھن ایک منٹ دی خبر دیندن کم از کم تساں 1000 روپیہ فی زمیندار دے ویا نا اے تواڈے مزدور جڑے نا اے پریشانی نہ ہویا. تے ساتھی دسیندا پہ ایکو 10000 روپیہ ملے مہینے دا تے حاجی عالم شیر صاحب اللہ تعالیٰ اون دے رزق مالی برکت باوے تا اونڈی تے جانو صاحب کو چوتھا مہینہ ہے جو بے کو تنخواہ نہیں ملدی پئی. تنخواہ کتوں ملے جلے ہر بندہ آدھے میں تا میرا کام تھیندا پائے میں کیوں دیواں. تو میرے دوستو انہاں دا حق بن دے علاقے دے جتنے ڈسٹرکٹاں دے مالک ہوئے انہاں نال رابطہ کرو اور انہاں کو دیو اے تھوڑے واسطے بیٹھن تا ہے تھوڑی خبر رکھ دین اے دو بندے ہیں اے مٹی کھا کے تا نہیں جے سکتے کوئی زمیندار تا نہیں اے غریب آدمی ہیں انہاں نال تساں رابطہ کرو اور انہاں کو تنخواہیں دیو مہربانی کر کے انہاں نال ہر ٹائم دیکھ سکتے وے کوئی گھر کول فالتو نہیں ہوندا کہ رات کو ڈیں کو مچھر کول مردن کاروبار توڑی بن تب مہربانی کر کے انہاں نال رابطہ کرو. جتنے سارے افسر ہوئے حق بنتے سارے تحصیل ناظم دا ایم این اے دا ایم پی اے دا کم از کم انہاں نال
اپنی ملاقات کریں اور انہاں کو اپنی مزدوری دیتی ونجے مزدوری ڈیسن انشاءاللہ یہ بھی دعا ڈیسن بات اگو نہر دا کوئی پتہ کونی آدھن جو بھئی بندی دے کام تھی سی لیکن میں کو کہیں پکا افسر جو کہیں قسم دا بندہ نہیں ملا جو میں تو کو ڈساں لیکن ای ٹائم انشاءاللہ نہر صحیح چل دی کھڑی ہے زندگی بہوں جائیں تے قلعے ملے مار کے کام کریں دے ودن قلعے پوشی کریں دے بہوں جائیں تے پینل ہی بائے گن لیکن اندے سیفل دے پرلے پاسو پینل بائے گن کتنے پینل بائے گن اے نوے پینل بنے ہیں کہ پرانے پینل بائے گن اور پینل باہن نال نہر کو خطرہ ہے اچھا ڈھارے نال رکاوٹ شروع ہے بہرحال اگو تواری مرضی دی گال ہے اساں حاضری کیتی ہے ساکو حکم ملیا گیا جو بھئی یار سارے پنجاب والوں دوستاں گھنٹی کیتی ہے بہوں جو بھئی یار نہر دا کوئی حالات ہیں نہر ٹوٹ گئی نہر ٹوٹی کونی الحمدللہ لیکن نہر کھڑی ہر ٹائم خطرے چے قلعہ ہے کھیارے والے جرا سیفل دے نال بالکل اوبے پاسو اور دے لمے پاسو 14 نمبر ڈسٹری دے نال اوبے پاسو اے جا بھی خطرناک تھئی پئی ہے ہن تقریباً نہر ساری دے پینل باندھے پن اللہ خیر کرے وات مزید معلومات ہو سی تو ڈسو مان کھڑن تے انہاں کول پوچھدے ہیں کتھاں گیا وے کنوں آندے پے وے تے انہاں دے نال تو ملاقات کریں نے ثنا خانہ مصطفیٰ ہیں کتوں آندے پے کتھاں گیا وے اساں کھیارے تے گئے سے پروگرام ہی پڑھ کے ولے آندے ہیں کھیارے شہر تے اچھا واپسی دے اوتے بھائی محمد رمضان صاحب مل گئے جی سہارا چینل والے جی تے انہاں آکھے بھی اخبار ملدی پئی ہے بھئی نہر ٹوٹ گئی ہے جی اساں دے کنے ایتھے موجود ہیں تساں بھی دے پے سارا کچھ بالکل نہر دا کوئی ایشو کونی کہ نو کونی ٹوٹی ہوئی بالکل صحیح چلدی پئی ہے اچھا تے اے غلط افواہ ہے سارا کچھ اساں اپنے اکھی نال دے کھڑے موجود کھڑے ہیں کنہوں کوئی قسم دا کوئی شگاف کونی کہیں قسم دا کنہوں ٹوٹی پھٹی کونی پانی اپنی حساب نال روانگی نال چلدا پئے اچھا تساں ہی وے کیری جا دے اساں مٹھو بنڈو تے جی اسپیشل کھیارے دے اوتے نعت واسطے آئے جی نعت واسطے ہیں سب پروگرام ہی دوست حافظ محمد اقبال صاحب دعوت دیتی ہے اچھا تے اتھا کریں رات پروگرام ہے اتھا پروگرام پڑھے سے پروگرام کیسے دا ہے اے محفل میلاد ہے جی محفل میلاد جی ہاں تساں حافظ غلام علی صاحب محمد رمضان توارا سنائی صاحب احمد خان میروی تے حضرت توارا نا محمد شہر میروی تو الحمدللہ اللہ پاک انہاں نیک لوکاں نال ملاقات کروا دیتی ہے انشاءاللہ نہر بھی صحیح چل دی پئی ہے تو انہاں کو خصوصی آکسوں دعا جو ساڈے علاقے واسطے اے بہت وڈی نعمت ہے اللہ پاک کو ساری زندگی واسطے چلاوے تساں بھی دعا کرائے جو انشاءاللہ ہن اگو فصلاں دا موسم آ گئے مین فصل جرا سارے غریب امیر واسطے روٹی روزی ہے تو سارے کوئی فیکٹریاں کونی کوئی ایسے ملان دے مالک کونی سارا ایک دیہات ہے این کنک تے گنے نال چلن دے ان دی روٹی روزی ہے اے نہر لگی گئی نہ جانور ہو سے نہ زمیندار ہو سی نہ کشن ہو سی تو اے جتنے دوست غلط اغواں بھرلندن جو بھئی یار چشمہ رائٹ بینک کنال ٹوٹ گئی ہے اور لیک تھی گئی ہے سارے کول بہت دور ضرور ہے لیکن اتنا ہی کہ سارے دوستوں کو خبر سارے کل موجود ہوندی ہے یہ صرف پنجاب والے ساتھیاں میرے کافی رات فون کیتی ہے تو انہوں نے کہ یار نہر ٹوٹ گئی ہے تو پانی کونی ہاں پانی اگے جرا پانی تھوڑا آندا پی او پانی نہ سی جو اگے لوگوں کو ضرورت ہے کونا این ٹائم ہوں کھیارے پل دے اتنے موجود کھڑا اللہ دے حکم نال تو این ٹائم اتنا پانی نہر برداشت کو کھیارے والا گٹا تو انشاءاللہ کھیارے والے گٹے تے پانی جرا ہے اور تقریباً سکا ودے تے اے نظارہ ہی نے کھیارے والے گٹے دا ٹھیک دے گیا اے مکمل کھیارا گٹا انشاءاللہ ٹھیک کھڑے تے مزید انشاءاللہ ون کے مکمل تاکو رہنمائی دے سوں اللہ دے حکم نال اے دیکھ سکتے وے بالکل صاف ستھرا اور سویرے سویرے دا ماحول تاکو دکھیں دے پائیں انشاءاللہ اے سویرے دینے تے اے ہے چشمہ رائٹ بینک کنال دے حالات